रसन सां इन सिज के ओभर का ओलह ते छिकींदा आहिनि। ऐं मुझे महबूब फरमायो त इन सिज में एक अजीम शख्सियत जो अल्लाह नालो लिखरायो आहे। सिज जे कलब ते जॾहिं इहो सिज काबतुल्लाह शरीफ जे मथां ईंदो आहे त 60,000 मलाइक कोशिश कंदा आहिनि त सिज खे अॻिते छिकियऊं, पर छिकी न सघंदा आहिनि। सिज हलण खां जवाबु ॾींदो आहे। आवाज़ ॾे त पोइ ॻाल्हि पूरी कंदुसि। सिज रुकिजी वेंदो आहे, 60,000 मलाइक छिकींदा आहिनि काबे जे मथां, सिज ईंदो आहे, सिज रुकिजी वेंदो आहे, हलंदो न आहे। अलाह मलाइकनि खे वही कंदो आहे त हिन सिज खे चओ त जंहिंजो नालो लिखियलु थी इन जे सदके हल। जंहिंजो नालो लिखियलु थी उन जे सदके हल। मुंहिंजे महबूब फरमायो त सिज हलण लॻंदो आहे। सईदा अम्मा आयशा सिद्दीका रज़ियल्लाहु तआला अन्हा अर्ज़ कयो त या रसूल अल्लाह, कंहिंजो नालो इन सिज ते लिखियलु आहे जंहिंजो कसम मलाइक विझनि था? त मुंहिंजे महबूब फरमाए त इस्म अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अन्हु। फरमायो त हिन सिज जे दिलि ते सिद्दीक अकबर जो अल्लाह नालो लिखरायो आहे। आवाज़ नथो अचे तव्हांजो मूं ताईं? असां तव्हां त ख़ुशि थियूं जो असांजो मुर्शिद असां नक्शबंदन जो मुर्शिद ऐं एॾो त रब जे ذات کے پیارو ہو آیت پڑھی آ ان تے گالائندس پر ہکڑی روایت جو پیش کیا حضور اکرم صلی اللہ علیہ وسلم سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کے گرایو ابوبکر صدیق آیو ابوبکر صدیق کے صاحب فرمایا تو ابوبکر مہر ٹھرایا مہر ابا مہر کٹھائیندا ہیں جاجے لا مفتی صاحب ہوندن قاضی صاحب ہوندن فتوی دیندا ہیں ان کے مہر لگندی ہے حضور فرمایا تو ابوبکر مہر ٹھرایا साईं छा लिखाया मोर ते? फरमाए लिखाया ला इलाहा इल्लल्लाह, अल्लाह जो इस्म लिखाया। अबू बकर सिद्दीक जॾहिं मोहर वारे वटि वियो न, उनखे चई त लिखी छॾ ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूल अल्लाह। महबूब जो नालो बि गॾाए लिख। मोहर जेॾी महिल खिजी आई त मुंहिंजे सुहिणे नबी फरमायसि त अबू बकर, मां तोखे छा चयो, तूं छा कयो? या रसूल अल्लाह, तव्हां चयो त ला इलाहा इल्लल्लाह लिखरायां, मुंहिंजे दिलि चयो त मां महबूब जो नालो अल्लाह जे नाले खां जुदा कीअं कयां, तंहिंजे करे मां मुहम्मद रसूल अल्लाह लिखरायो। साईं फरमाए त ठीकु आहे, तूं मुंहिंजो नालो लिखरायो, पर तूं पंहिंजो नालो छो लिखरायो? तूं पंहिंजो नालो छो लिखरायो? अबू बकर सिद्दीक खे रसूल लाइ फरमायो, जिब्रील अले सलाम लही आयो। जिब्रील अचे अर्ज़ कयो त मुंहिंजा सोणा महबूब, रब मोकिलियो आहे त अबू बकर सिद्दीक त ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूल अल्लाह लिखरायो हो, मूंखे रब मोकिलियो हो त जिब्रील वञ, अबू बकर थो चाहे त अल्लाह जे नाले खां रसूल जो नालो जुदा न थिए, हो हुन कातिब नालो लिखियो आहे। हाणे जिब्रील तूं लिखी आहे अबू बकर सिद्दीक, ऐं मां रब चाहियां थो त सिद्दीक मुंहिंजे महबूब खां जुदा न थिए। हुज़ूर जो असहाबी सगोरो सिद्दीक अकबर ऐं हुज़ूर इहे बि फरमायो त सभिनी असहाबनि जा थोरा लाथा अथमि, अबू बकर सिद्दीक जो थोरो न लाथो अथमि, क़यामत ॾियारे लाहींदुसि। اذا خرج الذين كفروا صان يسنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تزل ان الله معنا जेके निंड पिया हो त माशाल्लाह, जेके जाॻो त हथ मथे खणी चओ सुभान अल्लाह अल्लाह अल्लाह।
رسول اللہ جن مکہ المکرمہ 40 سال گزاریا 40 سالن کا بعد اظہار نبوت فرمائی حالانکہ مصطفی ان ٹائم نبی جو کنت نبی نا آدم بین الماء وطین فرمایا تھا آدم علیہ السلام مٹی پانی میں مسا محبوب اگے نبی آیا 40 سالن کا بعد اظہار نبوت فرمائی 13 سال مکے پاک میں گزاریا ماڈے خیال کر 12 سال 7 مہینہ جڑے رسول اللہ کے مکے پاک میں گزریا مختلف صحابن کے تکلیفوں آیوں دکھ آیا درد آیا مجھے نبی کے اچے داہوں پیا جل مجھے آقا پہ فرمائے تا صبر کیو اللہ اللہ 12 سال 7 مہینہ گزریا حضور صلی اللہ علیہ وسلم صحابہ کے فرمایو تا صحابو ہانے تواں کے مجھے طرفا اجازت ہے تواں ہجرت کرے ونجو کے مدینے ویا کے حبش جے طرف ویا کے طرف تے ویا مجھے نبی فرمایو ابو بکر جی آقا تو کے اجازت نہ ہے او علی سہنا جی آقا تو کے بھی اجازت نہ ہے دروازے تے گنمین بیہاری تکے کے اندر اجازت نہ ہے اساں جی مخصوص میٹنگا عبدالوہاب نجدی وہابن جے مرشد جی صورت وٹھی شیطان در تھے آیو چوے تو ماں کے بھی اندر چھڑ چاہی نن اجازت کانے چاہی ماں بھی نبی ٹک جو ممبر آیا ابو جے لکے چاہی دبار شخص آیو چوے تو ماں بھی می ٹک جو ممبر آیا چاہی چھڑے سا اندر اچے اب شیطان عبدالوہاب نجدی وہابن جے مرشد جی صورت وٹھی کرے جو آیو چاہی چھو گڑو چاہو چاہی گڑو ان جے کرے چاہو جانے تو یو محبوب بنے جے تو تو نسے تکلمو پڑی نہ دل بر محمد جو غلام تو دی بنے پوچھا تھا سوچو ہکرن کافرن چاہیو تا ملک نے کالی جو سے تا چاہیو شیطان نن ملک نے کالی دیندو جاتے ایو ویندو اتے مسلمان تھیندہ میں چاہیو ہی کہیو چھاکنو چاہیں جیل میں مکلیو سے چاہیں نن جیل میں دھارے لرہندہ ہن رازن چور رہندہ ہن بہادر رہندہ ہن اللہ اللہ ویدو جیل میں سب کے دی مسلمان سیندہ باہر نکردہ وہاں سا جنگ کندہ انہوں سا وڑی نسکندو ابو جیل چھو بھلا ہی کہیو شہید کہیو سے تبین چاہیو تا شہید جو کندو ہن جو خاندان طاقت ورہ کیر ہن سا جنگ کرے سے گندو ابو جیل چھو تا قبیلے ماں پب جنا کڈو بہن ماں بہن ماں بہن ماں بہن ماں پو گر جی حملو کجوز کیترن سا جنگ گندا پو فیصلو تھین دی چٹی پہنی چندو نہیں کرے مسئلو حل کرے چھرینا سے شیطان ایا گال قبول قید سہیا ابو جیل چھا کئو سو مانو گڑ کئی ابا گھڑا آواز نایو سو مانو گد کرے انہ کے تلوار اڑ نہیں تر رات رسول اللہ جے گھر تے حملو کیو نبی جا غلام جبریل علیہ السلام آیا محبوبا رات کافر تجھے گھر تے حملو کندا تجھے گھر جے جو دارو بیٹا تھی رب تو چوے تو کھے اج مکو چھے مدینے روانو تھڑو آ مصطفی کریم فرمایو علی کے گھرایو حضرت علی آیا ہتھ مت کھنی جو یا علی آواز نایو ڈاڑھا چویا علی مجھے سنے نبی فرما علی جی آقا اج ماں مکو چھڑے روانو تھی نم پرے مجھے چادر وٹھ سائیں چھاکیا چادر مجھے ہو جائی بسترو مجھے ہو جائے بسترے دے سمی پہ جائے پر کافر باہر بیٹھا تھی سو جنا سو تلوار اکھنیوں بیٹھا تھی پر آو کالی اے امان تو کافرن جو ہن آو بنی رہ ہو آیا چھپانے امان تو کافرن
को दई करे तू भी मदीनी अच जाए अदा अली ये न चयो त साईं बुधाई भी थो दबार काफर बिटाइन चादर भी पांजी थोड़ी बिस्तरो भी पांजो थोड़ी पर वाह अली तुझो अकीदो छापो चैन तेगो तीर पर तकिया न भाले पर न खंजर पर भरवसा है तो एक ही चीज काली कमली वाले पर आवाज न थोचे हथ मथे खणी आली ॾाढा जो आली शाह मर्दा शेर यज़ा कुवत परवरदगार ला फता इल्ला अली ला सैफ इल्ला ज़ुल्फ़िकार मिट्टी खणी करे हथ में खया मिट्टी मिट्टी मके जिया खई साईया हथ में खणी साईं छा कयो बिस्मिल्लाहिर रहमानिर रहीम यासीन वल कुरानिल हकीम हुजूर यासीन पढ़ी चंद आयतूं हुजूर ही काफरन ने चिलायो काफर सब अंधा سال تو تماں کو پچھاں مٹی کے کھئیں سب جو اساں دے نبی آواز نہ تھو دے نہ کھلی جا مٹی اساں دے نبی کھئیں کھیڑ وارو اساں جو محبوب ہم اچھلائن وارو اساں جو محبوب اچھلائے بھی سائیں کھنے بھی سائیں مکے دی مٹیاں اللہ فرمایو دا وما رمیتا اذ رمیت ولکن اللہ رما او محبوب یا مٹھ مٹی دی جکی تو اچھلائیا تو نہ اچھلائیا ما اللہ اچھلائیا ان الذین نبی یو جے کو تو کلام کندو ہاں یو تو جو کلام نہ ہے مالا حضرت موسیٰ پیارا مصطفیٰ تو جو اچھلائن مو جو اچھلائن تو جی بیت مو جی بیت تو جو حق مو جو حق تو جو فرمان مو جو فرمان تو جی محبت مو جی محبت تو جی تابیداری مو جی تابیداری آئے دل پر محبوبا تو خدا نہیں پر خدا جے کرم کو جدا او سائیں سجی سجی رات در تے بیٹھو آیا تا مدا سائیں اچے ننڈ وٹھی ونے ٹے مہینہ ننڈ نہ کئی تم آئے ٹن مہینہ نہ کا بعد مہربانی فرمائی جی آواز نہ سوچے اللہ کرے اساں دے گھر بھی سائیں اچے جے کے شوق آ تو تے گھنی مکے جواب دے پیرے پوندی سا چوندی سا رہی ونج رات بھو اللہ سائیں جے کو مسا گجی چورائے رات رسول اللہ انگن تے مہربانی فرمائے انن جے صدقے موسی بھی مہربانی سی میرے پوندی سال چوندی سال رہی ون رات بھو سب تا چاو میرے پوندی سال چوندی سال رہی ون رات بھو ਜਮਾ ਚਾਤੀ ਸਿੱਕ ਲਗੀ ਥੀ ਬਾਬਾ ਸਾਈਂ ਦੀ
فرمایوں تو ایندر جمعے تے ایندس کل ماں فون تے عرض کیو فرمایا ایندر جمعے تے ایندس میرے پوندی سال چوندی سال رہی ونج رات بمبو اٹھ تے سونے جا مجا آقا جا مجا محبوب جا مجا بو باگو وٹھندی سال چوندی سال کیڑا واگو وٹھندو واگو وٹھندی سال چوندی سال رہی وج رات بمبور میں اللہ رہی وج رات بمبور میں پیرے پوندی سال چوندی سال رہی وج رات بمبور چڑھی جبال چوٹ تے سوڑا چوٹ تے دلبر چوٹ تے باہوں بدھندی سال چوندی سال تمام باہوں پجے مرشد کے بدھو مرشد مدینی وارے سائیں کے بدھو کم اٹھائی باہوں بدھندی سال چوندی سال رہی وج رات بمبور میں سب چو پیرے روزو پاک رسول جولا روزو پاک رسول جولا پیارے رسول جو سونے رسول جو آقا رسول جو محبوب رسول جو پو چاوٹ چمندی سا کے شوقا چاوٹ چمن جو کے شوقا رسول جو چاوٹ چمن جو چاوٹ چمندی سا چاوٹ چمندی سا چمندی سا رہی وج رات بمبور ادیو عبد لطیف جیلا پیارو لطیف جے سہڑو لطیف جے بٹ جو لطیف جے دلبر لطیف جے لوچے لہدی سار ہی چاہ بھلا گولے کیر پاجے محبوب کے گولی دو گولے لہدی سار چوندی سال رہی وج رات بمبور میں ہتھ متھے کھڑی تے چاو پیرے پوندی سال چوندی سال رہی وج رات بمبور سائیں فرمایو سدی لبیک یا رسول ابوبکر باہر نکلو سائیں فرمایا اچھا لو رسول اللہ میں ہلن لگا با منٹ مارے خیال کر ہلن جو انداز ابو بکر جو ارے آقا اگ میں ہلندو گنے نہ پویا ہلندا نہیں پر ابو بکر صدیق ان حق قدم اگیا پیو ہلی تدا سجے پیو ہلی تدا کھبے پیو ہلی تدا پٹھیا پیو ہلی ابو بکر صدیق کے مجھے سائیں فرمایا ابو بکر جی آقا اے کیڑو ہلن جو انداز جے تو مجھا آقا کافرن جی آواز دشمنیاں منصوبہ کرے رہیا ہے اگیاں تو ہلاں کافر چن سینو منجو ہجے سدے تو ہلاں سینو منجو ہجے کھبے تو ہلاں سینو منجو ہجے پٹھیاں تو ہلاں سینو منجو ہجے حبیب اوا ہلدا ہلو ما
صدیق گور تھیندو ہلو ہلو بیٹائی ترجمہ فرمایو تا ایک سر حبیب کے آنگی دے لج مرا مرا واہ بیٹائی واہ ایک سر حبیب کے آنی دے لجی مرا ہو جن سر کھنا توارے وارے وٹھیاں ابو بکر صدیق رسول اللہ گڑیا تا ونجل جے جبل کے تمہاں گارے سور چوندا ہو ان جبل جو نالو گارے سور نہ ہے ان جبل جو نالو اتحلا اتحل اتحل جبل جو نالو آ ان جبل دے پان میں جنے رسول اللہ پاتا ابو بکر عرض کیو تا یا رسول اللہ جبل واری زمین ڈاڈی کھوریا اواں دے قدمن کے تکلیف پہنچائیندی عرض مجھو منیو مجھے سائیں فرمایا کیڑو عرض سہی عرض کیو آو میں ہاں اواں کلن تے سوار تھیو آں متھے کھڑی ہلا او عاشقو جے کے مدینے مکے پاک ویا ہو ان کے خبر آ رارے سور ایڈو تو متھے آ مانو سایوں کھڑی پچن آئن نوجوان پانی گڑ کھڑی سایوں کھڑی پچن ابو بکر صدیق رسول اللہ کے جن مل کلن دے کھیو تا ہک ساہی میں صدیق اکبر غار جے دروازے دے پہتو بدھن وتاں گا اللہ ارے ابو بکر جڑے انن جبل تے چڑھے پیو یہ پیر سدا نہ پیو رکھے چھا پیو کرے یہ پیرن کے پھیرائے پیو پیرن کے تجی رند نہ سجانن اللہ اللہ غار دے دروازے تے پتو مجھے آقا فرمایو تے ابو بکر ان غار دے اندر ہلنو آ مجھے سائیں فرمایو او ابو بکر غار میں ہلنو آ چے تو مجا آقا غار پرانو آ اجازت جو تے صاف کرے جا حضرت ابو بکر اندر ویو آ غار صاف کیو آ غار میں سوراخن ابو بکر تنی چادر لاسی آ چادر کے فاڑیو آ غار دے سوراخن کے بند کیو آ انیا سوراخ رہ جیویا تفسیر خادن کھولے پڑھو ابو بکر صدیق پنجی خمیس مبارک لاسی آ ان کے ٹکڑا ٹکڑا کیو آ ان غار کے بند کیو آ ہکڑو سوراخ بچو ابو بکر صدیق ان سوراخ میں پنجو سجو آنگوٹھو مبارک رکھیو عرض کئی تو سونا مہربانی فرمائے انگن بہاریاں تھوڑی باٹی نہیں او یار سجنا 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 سائیں مہربانی مہربانی ایتھے ہکڑی گال سمجھایا وا نا تا کے متھے وچھن پلو او کیڑو کیڑو تا شاعرن نعت خان شاعرن اکثر کرے شعرن میں کھڑی جو ذکر کیو چاجو چاجو کھڑی جو کھڑی جو تا جو متھو پھرندو پھرندو چن سے چوپڑن میں پڑھو تم کھڑی جو ذکر مولی تو چے اگوں تھے جو ذکر بابا کھڑی وارے ذکر کے اکثر کرے علمان رد کیو آنگٹھو اکثر کرے تفسیر محقق تفسیر لکھوا سجو آنگٹھو پر تفسیر نیمی وارے نیمی بھی لکھوا تجے کہ محمد بن ابو بکر جی اولاد ہیں من عبد الرحمن بن ابو بکر جی نا جو تا اوہ غار اگے میں پیدا تھے ہو محمد بعد پیدا تھے ہو انہ جی اولاد جے کی بھی آ جے کنے ابو سدی کیا تو انہ جے سجے آنگٹھے جے پیر تے آنگٹھے تے پھر جو نشان ہوندو جے ابو بھی سدی کیا اما بھی سدی کیا سجے پیر تے آنگوٹھے جو نشان ہوندو کہ نیانی سدی کیا کھبے پیر جے آنگوٹھے تتر جو نشان موجود موجود آواز نہ تھوچے نہ تھوچے اللہ اللہ ابو بکر آنگوٹھو ڈنو نانگ اچانک ڈنگو لگو زہر چڑھندو ویو زہر چڑھندو ویو ڈنگ متھا ڈنگ ڈنگ ابو بکر چرے نٿو جان کے ہلائے نٿو رسول اللہ کے جاگائے نٿو مانا ابو بکر یا ثابت کئی تے جان ونجے تے ونجے پر محبوب جے نندر میں خلل نہ پوے ایترو زہر چڑھیو جو اکھن مالڑ کوان لگا پر کاتے پہ کرن ودو ہا واللیل اذا سجا ما وت اقرب کوا ما کلا ودو ہا جے چہرے تے پیا گوڑا کرن مجھے نبی نے کھڑی فرمایا تا ابو بکر کیر واریو جی او سائیں کاش لگے رہی آ سائیں فرمایا پیر مچھے کر نہیں ابو بکر پیر مچھے کیو تے
نانگ باہر نکری آیا مجھے سائیں فرمایا تھا نانگ شرم نہ آئی حیا نہ آئی مجھے دوست کے ڈنگو تھی دوست پیارا ہوندا تھا فقیر رب جو قسم ا تو اترا مجھے مرشد کے پیارا ہو جو مکھی کبا اچھا مچے کنی سبحان اللہ چلا ایک دفعے تو فرمایا تو بچن واگے مکھے پیارا ہے تواں جا دکھ تاں جو تکلیفوں برداشت نتھی دیو اج بھی جے کنے اسپتال میں تکلیف ہو ہن مو جو عقیدہ ادا سجے گناہن جو تکلیف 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 اللہ اللہ ناگ کے مجھو محبوب تو فرمائے تے ناگ شرم نہ آئی حیا نہ آئی مجھے دوست کے ڈنگیو تھی تے ناگ تو چہدا یا اللہ ماں کے دی زبان دے تے رسول سان گلایا نانگ تو چے تو محبوبا 400 سال اول منی اسرائیل قوم جے عالم تقیر کئی تے نغار میں آخری زمان نبی دلبر محمد تشریف فرما تھیندو او سائیں ماں 400 سال نغار میں انتظار کیو تھمائیں انتظار کیو تھمائیں 400 سال سائیں او سونا نبی روزانو انتظار میں اس محبوب اج مجھے غار میں خوشبو اچ وئی مو سمجھی اس تے سجن پچی ویا نے ہتھ مچھے کھڑی سبحان اللہ چ سجن پچی ویا نے اے نا گہے لفظ چیا تا سونا ماں بھی تو جو عاشق آیا صدیق بھی تو جو عاشق آئے عشق جے دریا بیڑو خلائی کیر کے عشق جے دریا گمے دریا گمے پیرتا منکوں سوا لہرو لگائے کیر کیر عشق جے دریا کربلا جو واقعو اے ادا تو یاد کرے ارے عشق وار نکوں سوا بچڑا کوائے کیر کیر ہکڑو بچو ونے بیو قربان تھے بیو ونے ٹیو قربان تھے چٹھو ونے پنجو قربان تھے پنجو ونے چوں قربان تھے 19 سید امام حسین ہتھر سا قربان کرایا 72 غلام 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 عشق وارن کا سوا لہریو لنگائے کیر کیر سب چو عشق دے دریا ایک ابو اما یہ بھی ابانا یہ مرشد کامل یہ بھی ابانا اے ٹیوں مدینے جو سبحان اللہ معیار ندے پی ما کے معیار ندے ان پالے ودو کیو سی مرشد کے معیار ندے سائیں پیر بھی کامل ہو جائے ہیاں بھی تھے پانجو دا کیوں بند کر تو کیڑو نقش قدم تے ہلیو تکڑ میں چوندا ہوں تکڑ پیر بھی کامل آ پو بھی اسا سا ہیاں اکھوں تے بند کر تو کیڑو چوندو تو تو کیڑو مرشد چوندو تو جڑی اسا چوند وٹھی اسا مرشد دے نقش قدم تے مکمل ہلوں ہو معیار ہاں اے ٹیوں ٹیوں ابو تھو مدینے جو سائیں
لفظ چوا موضوع مجھے مٹجی ویندو اما عائشة صدیقہ ایک عورت عرض کیو تے یا رسول اللہ جن جو ننڈڑا جو بچو مری تھو ونی ان جو چھا تھیندو سائیں فرمایا تا یہ ننڈڑا بچہ جے مری تھا ونن ای ماں جی شفاعت کندا یہ جنت میں نہ ویندا اما عائشة عرض کیو یا رسول اللہ جے کہ بچہ ہجنی کون ان کے کیر وٹھی ویندو فرمایا عائشة جے کہ کوئی نہ وٹھی ویندو ان کے ما دلبر محمد پان سگڑ وٹھی ویندو ابو اما مدینے والے سائیں کے معیار نہ دے تو کیڑو شریعت تے ہلیواں کیڑی تو تابیداری کیا کیڑو تو رسول جو فرمان تے ہلیواں ہلو کو معیار دے ہلو ہلو کو معیار کو معیار پی ماں جو چون وٹھ کو معیار دے پی ماں جو ادب کر کو معیار دے مرشد جو ادب کر کو معیار دے مرشد جو چون وٹھ کو معیار دے مرشد دے نقش قدم دے ہلو کو معیار دے اسا ایڑا تھی ویا ہوں مرشد اذان ملیو کچہری میں پورا ہوں مسجد نہ ویندا سے دنیا دسی تھی چے کمبر والے سائیں فقیر ہڈ ڈسو بیٹھا تو نماز شروع نہ تھا ونجا ناراض نہ سجو باو تو بدا جے کہ کاوڑ جن موسا تے مکے فون کنے چون تما کاوڑ لا تما 250 چھوکرا وٹھی جا بیٹھ کر اگی پوی کسر کٹا نہ نہ ہاں اذان ملیو اسی فقیر بیٹھا ہوں دکان دے اذان ملیو اسی کچہری میں بیٹھا ہوں اذان ملیو اسی بازار میں تے گھما ارے اذان ملیو صبح تا سپرن جی صحبت ہے اے شعر سکھاؤ صحبت سپرن پن وڈی حاج قضا کج نماز وقت توارے دوست میں طاقت ہو جے سج موٹان دی پو صحبت سپرن گلائے اصلی نہ تھا ویا اصلی نہ گلائے اصلی نہ تھا گلائے جے کہ حسین ہی آیو اچھ متے کھنو متے ہتو کھنو ماتا کے باؤں تو بدھا یا تو حسینی نہ سدا یا حسینی سدائی تو پنج وقت نماز پڑھ دو کر ارے تو جو پیر کاملا تکلیفا نماز ٹیم دو جے تو جلد کیا نماز پڑھایو ویلچر تے نماز ساچ پڑھا ڈنڈو مسجد دے ونے لا تیار کونے تو ونے نہ ونے نہ ونے پاجے مقدر کے چا پانچے پیر کے لگے آئے نا پیر جی گلا نہ کرا مرشد جی تانا نانا جاہل جب تبھی تانو بھی ہیں تا سائیں جا فقیر نماز نہ تھا پڑھن تھا سائیں جا فقیر مسجد نہ تھا لیں سائیں جا فقیر ہی نہ تھا کر اوے کم کرے رے کھار جو دنیا نسی کرے تا جیڑو پیر کامل تھلے تھا مرید کامل ہے ایک جے دریا بیڑو خلائے سب تا چاہو عشق جے دریا گمے الاد دا دانن دے مور نہ کہا میارا منہ میں مدیوں سب تا تم دے گڑی جو عشق جے دریا میں پیر کیا ملکوں سوا یہ تو چوا مرشد حسین لڑکوں سوا لہریو لکھائے کیر کیر عشق جے دریا ابو بکر صدیق جے ڈانگ نانگ وارے ڈنگ تے رسول اللہ بہیں زار ختم بھی ہو تانیڑ کے حکم تھیو تا گار دے دروازے دے تانیڑو بد کبوتر کے حکم تھیو تا دروازے تے آنا لائے وہی رہو ہانے ہیڈے وسو پوچھے تھالو ہانے رسول اللہ گار دے پتا تا شیطان ہنن کے پوچھوے جے کہ سو جنا بیٹھا چھو بیٹھا ہو جے رسول اللہ کے شہید کرنا بیٹھا ہوں جے تو محبوب ویو اسا جاگو پیا چے تواں کے اندھو کرے ویو اندھو تک کرے ویو پر تواں وٹ نشانی چھڈیو ماڈے خیال کجو ماڈے کیڑی نشانی چھڈے ویو سبنی کافرن جے ہن وچ تے مٹی پیل ہی ہتھ جوہنن تے تڑ پیاں
اندھو بھی کرے ویو ددڑ بھی ہنی او او مسلمان جے ٹوپی متھے تے ہو جے ٹکن تے وچ تے مٹی نہ پوے دستار متھے تے ہو جے تے مٹی نہ پوے من معلوم چا تو جے تے کافر متھے اگاڑا ہوندا اے مجھو محبوب نبی جا غلام دستار سا ہوندا اچھا اچھا متھے کھڑی تے اٹھ متھے کھڑی سبحان اللہ حسینی وغیرہ سٹھو آتھ دستار بدو یہ دستار نتھے بدنی حالی تکر نتھو کرنی ٹوپی تو پائے نا گلا سنا تھا نہ ٹوپی تا پائے نا بلا جے کہ حالی دستار تے کڑ میں نتھو بدی مت متے میں سور پے حالانکہ دستار پائے نہ متے یا سور ویندا ہے پر جے کہ سبا نہ تبھی ٹوپی تا متے تے ہوجے متے اگاڑو تا نہ ہوجو اگے تا متے اگاڑو مے آ رہ ہوندی ارے ابا خیر تغیر پڑھے تے زندہ او ہانے وری پٹکو پائن مے آ رہی ارے خیر تھی پٹکو بدو دی ہو وچارو ابا تا چھا چوندا ابا خیر تھی پٹکو بدو دی تا اسا وری چوندا ہوں چھا کیوں اسا جی دل کمبر والے سائیں دے قدمن میں کری پیا ان دستاروں بدائی چھو ہانے ہنن کے جو شیطان جیو نا تے رسول ویو ہانے ہو سو جنا ہی جو اندر داخل تھیا تب بسترے دے کے رسول لو سب چاو سب چاو سب چاو نہ نہ آواز نہ ہتھ مجا گنی جا کھلی جا علی سائیں جو علی سائیں جو ستو پیو دہی چادر علی سائیں متھے ہوتیا کافرن دی نظر پئی شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی دا سیف الا ذوالفقار علی سائیں جو سیانا ارے لگاتا تھا جب نارا لگاتا تھا جب نارا تو خیبر تاڑ دیتا تھا حکم دیتا تھا دریا کو تو رستہ چھوڑ دیتا دات مدے کر یا علی آواز نہ تو جا کھلی جا یا علی اساں کن فرت نہ کر بھلی یا ہت بھی در اساں لہابی ملا تنایو مرید مشکل کشا جائیو او حاج کا گال تو ٹلی یا ہت بھی در اساں کن فرت نہ کر بھلی یا حضرت علی المرتضی برستری تی ستا پیا ہاں کتاب پڑھو اللہ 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 موکلیو ہو میکائیل جبرائیل جی مولا علی رسول جی فرمان تے جان قربان کرے بستری تے ستو آ شیراں دی نا جبریل بھی ہے تیراں دی نا میکائیل ایک گال چوندا ہے نا ہمرا تے علی سائیں کے رسول اللہ مکے ما امین چونڈے امانت دنیو قبول قبول منوں تھا علی امین آواز نہ تو چھ علی لاڈیا چھ علی امین سب چھ علی کھلی چھ علی امین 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 تم خانہ نہ کنو پر یو سوچ علی کے امان تو ہوں کافر جو ابو بکر صدیق کے امانت ہی اللہ جی پر علی امینا علی امانت میں خیانت نہ کئی علی دنیا کے دیکھاریو پہرو وارو ابو بکر صدیق جو بیو وارو عمر فاروق جو بیو وارو عثمان غنی جو چوتھو وارو ما حضرت علی جو جی رسول اللہ کا بعد نبی نہیں دو علی کا بعد خلیفہ نہیں دو ہتھ متھے کھڑی سبحان اللہ چا ڈاڈیا سبحان اللہ چا چار یار چار آواز نہ تو جے سب چو چار کھلی کھلی چو چار آواز دے ڈاڈیا چو چار کھلی چو چار اللہ جا کتاب وڈا چار وڈا ملائکہ چار مرسل نبی چار طرف چار حضور جو نیاریوں بھی چار خلیفہ بے چار ان فی جد لوا لہم نبی صلی اللہ علیہ وسلم فرمایا مجھے ہتھ میں قیامت دیاڑے جھنڈو ہوں کہ شوقا رسول کے جھنڈے جے ہٹھا چڑھ تو ہوا آواز دے حضور فرمائے تو مجھے ہتھ میں جھنڈو ہوں تو ہر ریاض ریاض مکتاب کھولے بار مکہ المکرم کے بازار میں ملتا بنت دن میں کتاب موٹ بھوا عربی
جھنڈو جو شفاعت وارو ہوندو وہ جھنڈو کیو ہوندو چھا لکھے تو غور سا سائیں فرمایا جھنڈے تے لکھیل ہوندو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین یاک نعبد و یاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین سائیں بیو چھا لکھیل ہوندو سائیں فرما بیو لکھیل ہوندو لا الہ الا سبنے جو آواز نہ آئے لا یہ گال یاد کرو ان جھنڈے تے شفاعت وارے تے ٹیو چھا لکھیل ہوندو مجھے نبی تو فرمائے تھا ابو بکر یوں و عمر و عثمان والے ہتھ کھڑی چو ہتھ متے کھڑی چو مچن یارن یا نالا لکھیل ہوندا گڑا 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 محبوب مٹھے جی پیارن جی اساں گولہ لتھیا پاک گلی چشمن سے رکھی اساں چمندا ہاں ابو بکر عمر عثمان والے ہانے کافر رد کھن لگا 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 سیدھو ابو بکر جے دروازے تے آیا رند وری موٹیو بجنا تھیا رند کھڑدا کھڑدا جبل عدل دے پاڑ میں آیا رند ہکڑو تھیو بیو کاریو چپ تھیو بیو کاریو کلندے رسول اللہ کلندے سوار تھیو غار جے دروازے تے کافر پہتا مڑے دسو مڑے دسو مڑے دسو مڑے دسو مڑے دسو مڑے دسو کبوتر آنا لاہی ویٹھی تانیڑو تانیڑو ہنی ویٹھو کبوتر اڈے نتھی ارے پکھی جے بھرسا ونجبو آ تا اڈندیا کبوتر اڈے نتھی چھو نتھی اڈے پری کافل قتل کنے کافر مارے چھڈنے موت قبولا پر رسول جو تر چھڈن قبول نائے غلام ہے غلام ہے آواز نہ سوچے غلام ہے غلام ہے غلام یہ رسول میں نہ ہو جو عشق مصطفیٰ سیدی مرشدی کھلی چا سیدی مرشدی کبوتر چیا زر رچنا عاشق سونا لفظ چاہے دن ونی پیا در پنیا پر آو آواز آسرے بن ونی پیا در پنیا پر آو آواز آسرے خبر بھی تو سائیں کراچی پوچھو آیا ہو یا پک تھو تو در تے ویندا سی تا اسا خالی نہ موٹندا سدا مرشد جو در خالی نہ ہوندا ہتھ متھے کھنی جواب رے بن ونی بیا در پنیا پر آو آو جے اے خدا جا داد لا پال کر کو بھری جھلا قبول نہ تھو کرے اللہ
हल न थी साईं मुखा परे हथ मथे त खणी चओ नने वनी ब्या दर पिया पर कबूतर के रब न गुलातो केड़ो अज वे उन कबूतर जो नसल मदीने शरीफ में भी मौजूद आ त मक्के शरीफ में भी मौजूद आवाज न तो अचे अरे कमाई हिकड़ो कंदो आ खाईंदा सब हन फकीरों बाहु तो बदाव नाराज न थो मां पंजे लाए तो चवा कमायो कंबर वारे साईया मेहनत उन कईया खाऊं असा सब था जेके मुर्शिद ए सदके खाओ था उहे जवाब जो अल्लाह इन जवान जे सदके गला छो न था इन जवान जे सदके इज्जतूं भी मिलन इन जवान जे सदके इज्जतूं भी मिलन इन जवान जे सदके रब मेहरबानी भी करे इन जवान जे सदके गरीब गरीब हुसैनी मदीनो भी ॾिसी आया अल्लाह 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 ज़करिया अलैहिस्सलाम जी दुआ कबूल कई बीबी मरियम जी आस्था अल्लाह जो असांजी भी दुआ कबूल कर त असां सभु पंहिंजे मुर्शिद सां गॾु मदीने वञूं अचो अचो वचे खणी आमीन चओ हलंदो हलंदो न मदीने हलंदो न हलंदो मदीने मौला मदीनो नकार पो भली मार लहने ओ जागा मौला मदी नो नकारे हरे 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 या ला हिनन में को तो प्यारो थी को तो फकीर प्यारो थी खुदा जो कसम तो खणी या तो जेके ना मां सा जा फकीर सादड़ा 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 जेके सालन थो अबा सा मिलिया न उनन में जेके रमजू रखेली हुन वो हिन दिलन वाल के असा साधन फकीरन के धिका दींदा हूं बाकी काटन जा कपड़ा पातर हो जन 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 था कपड़ा सब पर कुरान जो कसम तो खणी गाल के त मां जे को ॾिठो आ न जेके साधड़ा वेचारा जेके सालन खा साईं सां न मिलिया कुरान जो कसम वेझो न आया उन्हनि में तव्हां बि पंहिंजी जाइ ते पाण ॼाणो पर तव्हां में उहा शइ कान्हे जो तव्हां ॾिठी कान्हे ॻाल्हाए छो नथा
ڈٹھے ڈسے تو خبر پے نا ڈسے تو خبر پے نا یا اکھیو ہجن تو خبر پے نا اوے اکھیو دھار اپٹیاں تو اندھیو پوریاں تو پری پسند اپٹیاں تو اندھیو پوریاں تو پری پسند ارے ونی روز رسن حبیبانے ہجرے وری ہی بھی بھٹائی جو تو گند جنی جے گود میں بابوڑا پوشاک انن جی اوتا کرانو رچی آیو ہانے بدو کبوتر جو نسل اج بھی مدینے موجود ہے دادے کرایو دے کرایو دے کرایو اج بھی مدینے پاک میں کبوتر جو نسل موجود ہے اج بھی کبوتر جو نسل مدینے پاک میں موجود ہے پر عاشقاں نبی جا غلام ہو مصطفی کریم جے محبت رکھن وارو مجھے آقا سا پیار کرن وارو اے جے کے تو چے ملک جا کبوتر ہن تو جے ملک جا ان جو نسل نہ ہے پر کبوتر تا ہن وہ ہتاں جے کبوترن بھی ہکڑی گال چونڈے چھڈی ہے وہ کیڑی کلندر جے روزے تے ویندے تے کبوتر نظر ایندے بٹائی جے روزے تے ویندے تے کبوتر نظر ایندے داتا جے روزے تے ویندے تے کبوتر نظر ایندے اللہ وارن جے ہن کبوترن رسول جو در نہ چھڈے ہتا وارن کبوترن ولین جو در نہ چھڈے ہاں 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 عقیدہ رکھو بدو بدو ہن کافر دروازے تے پہتا کافر دروازے تے پہتا ابوبکر عرض کیو یا رسول اللہ کافر بچیا کافر بچی ویا ہن قدم ظاہر تھا اذا خرج الذين كفروا سان یسنین اذ هما فی الغار اذ یقول لصاحبه لا تزن ان اللہ معنا او جڑے مجھو محبوب کافر جی تکلیفن جے کرے مکے کا تشریف وٹھی روانو تھیو تے مکے کا نکتو دسیتو غار میں آیو اکیلو نہ سان یسنین اس ہما فل غار غار میں ابا گھنا آواز نہ آیو غار میں گھنا ایک رسول اللہ بو صدیق اکبر ہاتھ متھے گھنی سبحان اللہ چاو غار جی اندر بہا بجنا غار جی اندر ہا اگتے تو ابو بکر کجرے رسول کے عرض کے سائیں کافر دردے پتا رسول فرمائے تا اذ یقول لصاحب ہی لا تحزن ان اللہ مانا مجھے حبیب فرمائے اے مجا اصحابی اے مجا دوست اے مجا ساتھی لا تحزن ان اللہ مانا او ابو بکر کم نہ کر اللہ اساں سان گڈ آہے اچھو مجھے گھڑی سبحان اللہ چوندا ہن ابوبکر ڈجے پیو نے ڈجی عادت در کو نکلی جو ہے ہے بیٹو ڈجی عادت جو یاد ہے بیٹو تب جٹ جی ہاتھ نہ گڈنگے تو پیر پڑے کرے ہاں نا ابوبکر کے پہنچو فکر نہ ہو ابوبکر کے رسول اللہ جو فکر ہو لا تحزن ابوبکر غم نہ کر اذ یقول لصاحبہ ابو بکر جے صحابیت جو انکار کرن وارو کافر قرآن جو انکاریا اذ یقول لصاحبہ لا تحزن او مجا صحابی او مجا دوست او مجا ساتھی لا تحزن غم نہ کر ان اللہ مانا اللہ اسا سان گڈا ہتھ بچے کھڑی سبحان اللہ چا آواز نتو چے ڈاڈیا سبحان اللہ چا کھلی سبحان اللہ چا ابو بکر صدیق جے کار میں رہن ٹے ڈی رہیا ٹے راتی رہیا اے ابو بکر کی خبر نہیں عبد الرحمن بن ابو بکر کی بھی خبر ہی اسماء بن ابو بکر کی بھی خبر ہی ابو بکر جے غلام عمر کی بھی خبر ہی مانا ابو بکر بھی ڈیوٹی میں ہو عبد الرحمن بن ابو بکر بھی ڈیوٹی میں ہو اے سندس نیانی اسماء بھی ڈیوٹی میں ہی سندس غلام عامر بھی ڈیوٹی میں ہو چاچی عبد الرحمن کیڑی ڈیوٹی دیندو ہو کافر جے کے منصوبہ ٹھاہیندا ہا رات جو رسول اللہ کے بدھائیندو ہو اسماء چھاکندی ہی اوہ وری ٹے دیہ ٹے راتیوں مامی بچائے اسلام کھڑی کرے رسول تائیں پہچائیندی ہی ابو بکر جی نیانی ہی اے جے کو ابو بکر جو غلام ہو اوہ شام جو چھاکندو ہو بکریوں کا ہے ایندو ہو اوہ رند عبد الرحمن جا اوہ رند اما سان جا میٹے ویندو ہو بنا ابو بکر پان بھی غلام ابو بکر جا پت بھی غلام ابو بکر جو پی بھی غلام ابو بکر جا پوٹا بھی غلام ابو بکر جا دوٹا بھی غلام
غلام ابو بکر یا سب نبی سائیں جے درجا غلام ہتھ بچے کنی سبحان اللہ چاو ڈاڈیا سبحان اللہ چاو واہ جی گال تو بدھے ابو بکر صدیق رسول اللہ کے عرض کیو تو مجھے آقا انی لگی تھم چا چا انی لگی یا انی لگی تھم ہانے کھلی جو پانی تو پورو تھیو ابو بکر تو چے تا انی لگی تھم ابا ان جنازے کے بھی اندر چھجو اے جنازے جا وارث ہیں ان کے بھی چھجو اے فقیر آ مجھے مرشدن کریمن جو رب شریف جو فقیر آ محبوب جے بنگلے جو آ اے ہن وصیت کئی ہی تو مجھے مدی ونیا تو مجھے جنازو درگاہ حسین آباد کھڑی ون جو اب آگتے تاں وٹ جے وٹ چابی آ نا مجھے مالکن کے بھی چھجو بابا ہاں تو ونج مہربانی کرے نا نہ تو پوری ہے تاں وری انن کے نہ تا چھجو مالکن وارسن کے تو لاش گولی دا وطن انن کے تو چھجو ناراض نہ چھجو ہتھو متھے کھڑی سبحان اللہ چھو اچھا اچھا ہتھو متھے کھڑی سبحان اللہ چھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرشد حسین